السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ کتھے گیا ریڑھے والا؟ میں ہی ہاں جی، ساڈی ہے۔ اچھا۔ او یار، پھیرا لاؤنا سی اک۔ کتھے دا؟ آ جاؤ۔ اوئے ایدھر۔ کنا کو سامان آ؟ کزن دا ویاہ کیتا وا، اوہدے گھر سامان چھڈن جانا سی۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ سامان کاہدا، شادی شودی دا؟ ہاں جی، شادی دا سامان آ جی۔ اچھا۔ تے کی کرایہ بھاڑا چل رہیا اج کل؟ کرایہ سی ایتھے تاں 2000، 2500 لے لئی دا۔ ایہہ 2000، 2500 لے لئی دا، 2000 تے ہویا تے آ 500 اتلا صدقے دا۔ او بھائی، کتے کوئی گلی ٹٹی پھٹی آ جاندی، سانوں اتوں دی آنا پیندا۔ اچھا۔ تے توں اتوں دی آ جی، او ریڑھا اوتھوں دی لنگھا دیں جتھوں ٹٹی گلی، توں اتوں دی آ جی۔ کوئی گل بھاویں کرن والی کرو۔ وی تسی وی تے کرن والی کرو نا۔ ایہہ گلی چ پانی کھلوتا تے 500 ودھ، اوہ پتا نہیں کدوں دا کھڑا، اوہدا ناظم نوں ٹینشن ہونی چاہیدی۔ تسی 500 کاہدا ودھ منگنا اوہدا؟ او جیدے کو آکھ چھڈ اوہنوں یار، اوتھوں پٹھے لے آوے۔ ایہہ پٹھے تے واہوا ہی کھاندا ہونا جانور ایہہ۔ او بس اوئے، تہانوں پتا اونٹھ اک ببر شیر ہیگا جانوراں چوں۔ آ جاؤ۔ بیٹھو بھائی۔ مہربانی بھا جی۔ ایہہ اپنے چھ ست ریڑھیاں ہیگیاں۔ ایہہ کوڑا وی تسی چکدے شہر دا؟ ہیں جی؟ میں کہیا اینیاں ریڑھیاں، کوڑا وی تسی چکدے شہر دا؟ اوہ کارپوریشن والیاں دی ڈیوٹی ہے۔ اچھا، تسی اکٹھا کر کے دے دیندے ہونے، اگوں آپ ہی لے جاندے آ۔ اسی صرف گھراں دا مال چکی دا، جیہڑیاں دکاناں دے، فیکٹریاں دے، ملاں دے جیہڑے مال آ نا۔ آہ کوڑا صحیح ہوندا وا، ایہدے وچوں کل پتریاں وی لبھ جاندیاں۔ Very good. اوتھوں تے چنگے بھلے پیسے بچ جاندے ہونے تہانوں۔ بھائی، تسی کس طرح دی گل کردے ہو؟ تے تسی آپ ہی کہیا، مطلب، چار پنج ریڑھیاں۔ ساڈا چکر ہے گیڑے گوڑے لان دا، پھیرے لان دا۔ اچھا، اچھا۔ تسی گل کسے ہور پاسے جاندے ہو۔ او جی، کزن دی شادی کیتی آ۔ اچھا۔ اوہدے ول سامان کھڑنا سیگا۔ ہاں۔ تے فرنیچر ہیگا وا۔ تے میں کہیا وی پچھ لیندے آ کی چل رہیا اج کل پھیرے تے۔ 2000۔ پیار محبت کر لو کوئی۔ پیار محبت ہن اس طرح کرو، گیڑے توں پہلے ساڈیاں دو چمیاں لے لو، جپھی پا لو۔ کہ مطلب مڑ کے ایتھے نہ آئیے، اسی ایداں دی دعوت دین دے جے۔ آپ ہی تسی پیار محبت دی گل کیتی جے، کھا جا، کھا جا۔ اوہنوں پا وی کجھ، کھاوے کی اوہ؟ اوہنوں اسی سویرے نا اک دو قسماں پائیاں، اوہنے اینا کی کھانا۔ 2000۔ 1.5 مہینے دا سی۔ اچھا، اچھا۔ ایہہ اسی بچہ پالیا ہن ماشاءاللہ بلڈنگاں کراس کر رہیا۔ ہیلی کاپٹر ہے؟ ایہنوں ریگستان دا جہاز کہندے آ۔ چلو بہرحال جی، گل ول آؤنے آں کہ سامان کنا کو جے؟ اوہ اک دو پیٹیاں وا۔ اچھا۔ بیڈ وا، چار کرسیاں، میز، ترپائی، یہ وہ، آہ گھر دا سامان ہوندا جیہڑا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی۔ تہاڈا 2500 لگے گا۔ جانا کتھے کو جے؟ اوہ وڈی بھین ول جانا جی سارا سامان۔ بھیناں تے فیر بھیناں ہی ہوندیاں۔ ہاں جی، اوہ کزن ہیگی اے، لیکن سکیاں طرح پالی آ اسی۔ آہ جیہڑا وچ مارجن آندا نا کزن والا، ہاں، اوتھے دماغ خراب ہوندا۔ اسی ہیگے آں جلندھری لوک۔ ہاں جی، ہاں جی۔ اسی باجی آکھدے، اسی بھابی نہیں آکھدے۔ صحیح ہے۔ اسی کزن نہیں آکھدے۔ آہ بی بی بھین ہی کہنا چاہیدا جی۔ ہاں جی۔ تے پیار کر لو، کوئی پیار محبت کر لو۔ پیار ہن پہلے میرے نال دو جپھیاں پا لا، ہور تیرے نال پیار کی کر لئیے؟ آ جا، پہلے تینوں 4 دن گھر رکھ لینے آں، تیری ٹہل سیوا کردے آں۔ اوتھے؟ ایتھے ہی۔ او بھا جی، کیہڑی گل کر رہے ہو؟ اصل دے وچ نا چھوٹا بھرا آیا سیگا کراؤن ریڑھا۔ اچھا۔ اوہ ریڑھے والے نال پیسے پوہے مک گئے، یہ وہ، پتا نہیں بعد دے وچ کی، تینوں پتا ہر بندہ تے داء لاؤندا سرکار۔ او یار، فیر بچے تے بچے ہوندے، جیہڑے ہے ہی چھوٹے آ۔ ہاں جی۔ اوہناں چ گل وی چھوٹی کرنی آ۔ اوہ تسی وڈے ہو۔ ہاں جی۔ تسی شکلوں لگدے ہو اچھی نسل دے ہیگے جو۔ مہربانی بھائی۔ تہاڈا ماں پیو چنگا ہیگا۔ ہاں جی، ہاں جی۔ تے گل ایہہ آ، کتے نہ کتے پیسے پوسے مکائے، کوئی وادھا گھاٹا ہو گیا۔ ہاں۔ اوتھے منڈیاں دی لڑائی ہو گئی، اوہدے دو چار دوست سی نال بھائی دے۔ اچھا۔ اوہناں نے بندے نوں ڈھاہ لیا، کتے گھسن مکی کیتی، اوہدی لت ٹٹ گئی منڈے دی، نالے آہ موڈھا نکل گیا۔ بھرا تیرے دی؟ نہیں، جیہنوں پھڑیا ریڑھے والے نوں۔ تے اچھا، ریڑھے والے نال لڑائی ہوئی ہے؟ بدتمیزی کر رہیا سی نا، تھوڑے پیسے دس کے تے بہتے منگی جاندا سی۔ ایویں ٹھگ باز ہوندے نیں جیہڑے، تسیں تے بندے ای بھلا مانس جے۔ نہیں، اوہ جیہڑے ریڑھے والے دی تسیں گل کردے پئے جو۔ ہاں جی، ہاں جی، اوہدی لت ٹٹ گئی آ تے آہ بازو کڈھتا وا۔ او تینوں پتہ ٹھگ باز لوک ہوندے آ، تہانوں پہلاں۔ نہیں، دنیا تے بتھیری ایتھے ہن چوریاں ڈکیتیاں تے آہ ہو رہیاں جے۔ ہاں جی، میں سوچیا وی آپ ای جاندے آں۔ آہ دانی گل تے ایہی اے۔ لو جی، 2000 روپیہ مک گیا تے بندے بُندے ہیگے تہاڈے کول آ لوڈر سامان سمون لدن واسطے؟ بندے ایس ٹائم ساڈے کول ہیگے آ تقریباً 13-14۔ ماشاءاللہ۔ چلو تسیں ایداں کرو، اٹھ کو بندے نال لے لو، ذرا جلدی کم ہو جائے گا، کم لیبر the ای چنگا ہوندا۔ ایہہ تسیں اپنی فکر کر لیو۔ اچھا، ہو گیا جی، ہو گیا جی۔ مال ساڈے منڈے انج لددے، اوہناں چ کوئی نشہ نہیں جے کردا۔ Very good. سارے بھوان ہیگے آ۔ اس توں اگے کیہڑا نشہ جیہڑے تیرے کول کم کرن دا اے؟ ایہہ وی نشہ ای آ بھائی، تینوں برداشت کرنا، تینوں سنگھنا۔ کم دا نشہ جیہڑا بڑا غیرت مند ہوندا جے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ میرے کول جیہڑے منڈے ہیگے نا، سارے کم دے نشے والے آ۔ اچھا، اچھا۔ اوہ فیر اللہ دی رحمت نال انج کر کے مال چک کے تے پھلاں وانگوں رکھ دیندے ریڑھے تے۔ صحیح اے۔ ایہہ پیسے وی تہاڈے کولوں جیز کیش منگاؤندے ہونے، نیڑے کوئی نہیں آؤندا ہونا۔ نہیں، نہیں، ہاں، آپ ہتھیں دئی دے آ۔ ساڈا لین دین برداشت آ اوہناں دی، برداشت آ بھائی، بندے واقعی تیرے شیر آ۔ ساڈا جیہڑا لین دین آ نا جی، اوہ بڑا کلیئر آ۔ ہن تسیں ایتھے آؤ، مال جیہڑا کنا کو ہیگا جے؟ مال تہانوں اگے وی دسیا وا کہ بیڈ وا، کرسیاں، ترپائیاں۔ اچھا۔ آہ ٹیل ڈرمی، دو پیٹیاں۔ ٹھیک اے۔ پکھا وا، ایئر کولر آ اک، پانی والا کولر آ اک، فریج آ۔ اچھا۔ تے مطلب تہاڈا پھیرا بن جانا سوہنا۔ چلو۔ تے تسیں اس طرح کرو، 1500 سانوں دے جاؤ ہن۔ جی، جی۔ تے 1000 روپیہ تسیں شام نوں جدوں ریڑھے تے مال لداں گے، اودوں دے چھڈنا۔ اوئے آہ پیسیاں دی کیہڑی گل کیتی آ بھراوا؟ پیسے لے لو تسیں، پیسے گل پہلوں کیتی چنگی ہوندی آ۔ ایہہ لو جناب 1000 روپیہ، 1000 روپیہ تہانوں سامان لاہن توں پہلوں مل جائے گا۔ اچھا۔ جی۔ 1500 دینا جے تساں۔ او 2000 روپیہ تسیں آکھیا بھائی نوں ہن۔ او چھڈو، دھیاں بھیناں دے کم آ، ہوروں کتوں مزدوری مل جوگی تہانوں، ٹینشن نہ لوو۔ پاؤ جیب چ پاؤ، پاؤ، پاؤ۔ او دھیاں بھیناں دے کم تے ہوندے آ، اوہ پٹھا تتھا وی اوہنے کھانا، اسیں اوہنوں کاریگراں نوں وی دینے جنہاں نے چک چک کے سامان اتے رکھنا جے۔ یار، اک دن پٹھے نہ پائیں توں، توڑی دانا والا۔ علاج وی پٹھے ای پاؤنے اوہنوں، منگدا تے کوئی پٹھے۔ اوہدا تے ٹائم آ بھکھ دا، اوہ بے زبان ہیگا جے۔ اوہنے کھانا ای کھانا۔ تے میں کدوں کہنا شعر پڑھدا جاوے اوہ سامان چکن۔ اوہدے نال تے تعلق ای کوئی نہیں، گل تے تہاڈے نال آ بھائی ساڈی۔ زبان تیری واہوا ای چلدی اے۔ ایہہ پاؤ جیب چ تے روپیہ 1200 تہانوں ہور دے داں گے، 200 دی ایہی منڈیاں نوں چاہ چوہ پلا دیو۔ ایس ٹائم 70 روپے دا کپ ہویا پیا جے۔ تسیں کپ چ نہ پیو، اوہ جدوں بنوگا تھلے بک کر دیو۔ عجیب گل آ یار، تسیں ڈسپوزل لازمی پینا، تسیں ڈنڈی والے چ پیو، 50 روپے دے۔ میری گل سن۔ جی، جی۔ نہ تیرا 12، نہ میرا 15۔ اچھا۔ توں 1350، 1300 ہور دینا جے۔ 150 نال کی ہو جانا؟ ہو اوہدے وچ اوہنوں میں 50واں دا مصالحہ دے دیاں گا نا۔ اوکے ہو گیا۔ مال کھڑنا کتھوں آ؟ آہ فیصل آباد دے نال ای اپنے چنیوٹ ہیگا وا، ایتھوں ہیگا 32 کو کلومیٹر۔ اوتھوں کچا سامان چکنا، صرف ڈھانچے چکنے آ، پالش پولش نہیں ہوئے۔ ایہہ چنیوٹوں؟ ہاں جی، اوتھوں چکنا وا سامان۔ ایہہ فیصل آباد کراس کرنا وا، کراس کر کے جدوں آپاں لنگھنا نا گوجرہ، گوجرے اوہنوں ڈیکو پینٹ کراؤنا اس نوں سارا ای۔ اوتھوں کھڑنا ملتان۔ ملتان میرے یار دی اک حویلی آ، اوتھے اوہنوں دھپ شپ لوا کے سارے نوں، تے اوتھوں لدنا بسم اللہ کر کے تے صادق آباد نوں پا لینا ریڑھا۔ تے میں سوچیا سی کہ پتہ نہیں ناں کر دین گے، بندے بڑے چول لبھدے آ، کھچاں، دنیا داری دی کھچ، پیسے لے کے جیب چ پا لینے، گلاں کرنیاں، 14 بندے، 15 بندے۔ تہاڈے ورگا نسلی بندہ مینوں ہن لبھیا جے۔ میرا وی دل کیتا پیسے تہاڈی جیب چ میں ہتھیں پائے نیں۔ لیکن مینوں چول ریگولر لبھ رہے آ۔ چھڈ دیو۔ ٹائم نال لبھ رہے آ۔ چھڈ دیو، چھڈ دیو لوکاں نوں۔ بھلا مانسی شروع کر دیو۔ اوتھوں تسیں سامان چکنا تے صادق آباد نوں ریڑھا پا لینا تسیں۔ سامان اوتھے لاہ کے صادق آباد 2-4 دن رہنا ہوئے گا تے رہ لئیں، نہیں تے اوہناں پیریں واپس آ جائیں۔ تیرا کم جیہڑی تہاڈی ذاتی رہائش آ، ہاں جی، ہاں جی۔ اوہ کتھے اے؟ اوہ اپنے فیصل آباد عبداللہ پل تے۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ تے بچی دتی آ صادق آباد؟ ہاں جی، ہاں جی۔ بس اوہ جتھے رشتے داری نصیب لکھے ہون بچیاں دے۔ ایہہ نصیباں تے نہ پاؤ۔ ایہہ تہاڈے اپنے شوق آ یا بچی دے شوق آ؟ اوہ شوق تے آپ ای ہو گئے، اوہ وی تائے دا منڈا لگدا وا۔ اسیں کہیا چلو آپس چ رل مل بہنے آں۔ نہیں، آہ جیہڑا سامان اوتھوں چنیوٹوں لینا۔ ہاں جی، چنیوٹوں۔ اوتھے کچا، اوتھے گوجرے جا کے پکا کراؤنا۔ ہاں جی، پینٹ کراؤنا۔ ملتان جانا۔ اوہنوں سکاؤنا اوتھے۔ سکا کے۔ گلا گلا ای لد لینا، گوجریوں گلا گلا ای لد لینا وا، کیونکہ اوتھے پئے تے مٹی گھٹا پئے گا، اتے لد کے ترپال پا کے ملتان نوں ریڑھا پا لینا۔ اوتھے منڈا ہیگا شکور، ساڈا دوست ای آ، اوہدی حویلی آ اوتھے، سارا مال لا کے اوہنوں گلا گلا، گلا گلا۔ ہاں جی، اوتھے جا کے۔ دھپاں دا موسم آ، جے راہ چ کتے دھپ پے گئی، اسیں دو can پانی دے رکھ لئیے، ڈبے ڈبے سٹدے رہاں گے اتے، کیونکہ ساڈی تہاڈی گل ہو رہی آ، مال گلا چاہیدا۔ اوہ تسیں کھڑنا جداں مرضی کھڑو، میرے ولوں چھ can گلا چاہیدا مال۔ توں بھائی پھیرے والا، تینوں پتا کداں جانا وا۔ توں بھاویں چھ ایہہ پھڑو جی۔ ایہہ پھڑو۔ او نہیں، نہیں، خیر آ گئے تہاڈے ولوں۔ او دھی دھیانی دا کم آ۔ او آ گئے، سانوں آ گئے، کوئی میں کہیا۔ خیراں ہون۔ پتا کی کرو؟ دھی دھیانی دا کم آ۔ ٹائم بہت تھوڑا وا، اٹھ میرا ویر۔ منڈے دا دو واری فون آ گیا، اوہنے کہیا اوہ مال چکو، اوہناں نے اگوں دوجا مال گودام چ رکھنا وا۔ بیٹھو۔ تے میرا ویر منڈے ہیگے آ، ساڈے منڈے ہیگے آ۔ او نہیں، نہیں، تسیں سیانے ہتھیں جوگو منڈے۔ میں کہیا تسیں بیٹھو تاں سہی۔ او فرنیچر دھی دھیانی دا دینا، بگانی چیز آ، میں نہیں چاہندا اوہنوں جھریٹاں پے جان، بندہ سیانا ای چاہیدا یار۔ سیانا بندہ تے مل جاؤ۔ ہاں جی۔ میں ایہہ کہہ رہیا، بیٹھو تسیں۔ بھائی جی، اگوں فون آ رہے آ اوتھوں مینوں، او میں کہنا میں کہیا جیہڑی گل بہہ کے مک جانی آ، اوہدے بارے توں ریڑھا جوڑ لا نا، اتے بہہ کے آپاں گل کر لینے آں۔ پہلے گل کلیئر تاں کر لئیے۔ کلیئر ہو گئی، روپیہ 1350 تیرے ہور دینا میں ہنے ای منہ تے مارنا، بہتی بحث کریں گا، مال لد کے لے لیں گا تے بندہ توں نسل ای لگیں گا۔ ایہہ تاں چولاں جیہیاں ماری جائیں گا وی ہنے ای تے 1350 روپے دی کیہڑی تیری کرتوت، تیری گفتگو، تیرا انداز، تیرا بوتھا، ایہہ مینوں نسلی نہیں لگدا۔ اصل دے وچ گل پتا کی اے، بڑا ٹائم ہو گیا۔ وڑ گیا۔ آ جاؤ بھائی نا، آؤ بسم اللہ کرو۔ اوہدے کول موڈھا نہ پھڑوا لئیں اپنا، ایدھر آ۔ کی ہویا؟ او بھائی، گل سن میری۔ بھائی، میں پیسے دتے آ، میں جان نہیں دینا۔ تینوں مسئلہ کی آ؟ میں پیسے دتے آ بھائی۔ مسئلہ کی آ تینوں؟ یار، 1350 روپیہ تیرا صرف رہندا وچ، مسئلے والی کیہڑی گل آ؟ توں پھیرا نہیں لاؤنا ہیگا۔ چل آ ایدھر، آ جا۔ آ پانی پونی پلا لا ایہنوں، پانی پونی پلا لا۔ چل چل، چک کے جا۔ آہ رسے چاہیدے آ؟ رسے، آہ رسے پھڑ لو۔ سارا مال، جھریٹاں نہ پین، تیری مہربانی آ۔ پانی پونی پلا لا ایہنوں۔ آ لے بھائی، آ لے۔ بھائی اونٹ، ایہدی بانہہ پھڑ کے گھر چھڈ کے آ۔ پہلے تیرے لئی چنیوٹ جاواں، فیر گوجرے جاواں، کیہڑیاں بےبے دیاں اکھاں دکھاؤنیاں اوتھے؟ نہیں، نہیں، توں آپ ای روپیہ توں 1000 دے کے، میں 1350 ہور دے، کتی پت ہور وے لئی جانا صادق آباد آ۔ او اینا سامان صادق آباد ای لے کے جانا۔ تسیں میرے نال گل کرائیو اوتھے کسے فرنیچر والے دی۔ اچھا۔ فرنیچر اوتھوں لے جاں گے، صرف بچی ایتھوں بھیج دیو۔ یا بچی وی اوتھوں لے لئیے۔ پتا کی آ، اسیں چاہنے آں اپنی ہتھیں تے اکھاں دے سامنے جیہڑا سامان اسیں تیار کروایا۔ تہانوں اپنیاں اکھاں کڈھاؤنیاں پینیاں۔ کی ہویا؟ ایہہ 2350 دے وچ بچی وی اوتھے تہاڈی چھڈ کے آواں، سامان وی چھڈ کے آواں، مال وی تہاڈا گلا گلا، میرے چھ can پانی دے لگ جان۔ چک۔ او توں کھوپا چھڈ کے آؤنا صادق آباد کہ اوہنوں پانی لائی جانا؟ ابھی توں کری کڈھ کے رکھنی آ ریڑھی تے۔ او نہیں، نہیں، ایداں او پتا میرے کول تھپڑ کھائیں گا؟ یار، ایہہ تے تھپڑ والی دسیا؟ تیری میری، توں مینوں پچھیا، توں کہیا کتھے جانا؟ میں کہیا وڈی بھین نال۔ بعد چ توں پچھیا مینوں کی پتا تیری بھین کتھے کتھے بیٹھی آ؟ او تیری مہربانی یار، جلدی کر، ایہنوں بلا۔ اوئے چھڈ اوئے۔ یار، ریڑھا موڑ اوئے۔ او یار، لیٹ ہونا اے، اوتھوں فون آ رہیا چنیوٹوں۔ اگلے کہندے دوجا مال پالش کر کے رکھنا۔ مال نہیں لیٹ ہو رہیا، تیری بھین لیٹ ہو رہی آ۔ بھائی، اصل دے وچ گل صادق آباد جانا، بھین آ اوتھے ویاہی، پہلے مال اوتھوں کھڑنا، فیر اوتھے کھڑنا۔ ایہہ پہلے ایڈے کتے چونچل چھڈ دے توں۔ ایہہ پہلے ریڑھے بُدھو بنایا۔ ایہہ پہلے ریڑھے والے نے وی ایداں ای کھداں پڑوائیاں بھرا کولوں۔ اوہ ریڑھے والا کوئی ہور سی۔ آئی ایتھے جا کے پچھدی آ۔ آہ جوڑنا جانور کہ آہ جوڑنا؟ آہ جوڑنا، آہ جوڑنا، آہ جوڑنا۔ یار، ایہہ میں جوڑنا انج کر کے۔ او یار، تیری مہربانی آ، ایویں توں تے کرن ڈیا۔ اوئے، کی مسئلہ تینوں؟ او یار، تینوں پیسے دتے آ تے نا گل مکائی آ۔ چک پیسے۔ کیہڑی گلوں چک لواں؟ چول آں میں؟ چول؟ لانتی آں میں؟ عجیب گل کرن ڈیا، تینوں مکیا وا فیر۔ اینا نہیں مکیا۔ تینوں میں 2200 کہیا، پہلاں 2000 کہیا، توں 2500 کہیا، میں کہیا 500 معاف کرایا، تینوں دتا 2200، توں کہیا 2200 نہیں، روپیہ 2350۔ او ٹکا ٹکا تینوں ودھائی جانا، آنے دا بندہ نہیں توں۔ او فیر مینوں توں ایہہ وی دسیا نا، میں تینوں جدوں پچھیا کتھے جانا، توں کیہا بھین ول جانا۔ ہن مینوں کی پتا بھین تیری، اللہ معافی دیوے، کدی اوتھے ہوندی آ، کدی اوتھے ہوندی آ۔ توں ہن صادق آباد لے گیا۔ بئی توں ساڈا کی لگدا، کتا بلا یا بندہ توں؟ تینوں کیوں اسیں بھین دا گھر پہلوں دس دے؟ تینوں سامان دا دسیا کہ صادق آباد کھڑنا، تینوں گھر کے پہلوں کیوں دس دے یار اسیں؟ مینوں گھر نہیں دسنا۔ ابھی اس طرح اوہ بھین دا گھر مینوں نہیں توں دسنا، مینوں توں بھین دا گھر نہیں دسنا۔ فیر ہن دس، اوہ نہیں جانا۔ اصل دے وچ پتا کی آ؟ میں نہیں جانا، میں نہیں جانا، بھین دی میرے تھپڑ کھائے گا۔ او، اک منٹ بھائی، اک منٹ گل سن ایدھر۔ پتا کی آ، راہ دے وچ نا موسم وی ایداں دا ہی آ، ایہہ پا لو۔ بہت ٹھنڈ ہیگی۔ ایہہ جدوں تسیں ملتان کراس کرنا، اگوں ریتلے علاقے آ، بہاولپور، ایہہ اوہ، صادق آباد یا رحیم یار خان، بڑی ٹھنڈ پیندی کہندے۔ اپنی بھین نوں فون کر، اوہنوں کہہ ککڑاں دے پنجے پکا، میں لے کے آ رہیا اونٹھ والا۔ دُر پھٹے مونہہ تیری مہمان نوازی تے۔ بھائی، ایہہ چ مہمان نوازی کاہدی؟ او جا، میں تینوں پچھیا کتھے جانا، توں کیہا بھین ول جانا۔ ہاں، تے جھوٹھ بولیا بھین ول؟ بھیناں دا اس طرح ذکر نہیں کریدا، ایہہ غیرت مندی نہیں ہیگی۔ تے فیر تینوں توں 1000 روپیہ دے کے توں بھین میرے کول متعارف کرا رہیا۔ کدی تے تینوں اوہدا گھر نہیں پہلوں دسیا، تینوں دسیا کہ بھین ول سامان جانا۔ توں بعد وچ پیسے پوسے لے کے پچھیا کہ کتھوں جانا، میں کیہا چنیوٹوں سامان چکنا۔ میرے دماغ دے مطابق سی ایتھے کوئی لاگے شاگے آ۔ توں بھین ہی ایڈی دور سٹتی آ، میرا پہلے 6000 بس دا کرایہ لگے، فیر جا کے تیری بھین نوں مل کے آواں۔ او یار، چل۔ بلے او تیرے ایڈا توں بھین والا۔ منڈے کنے نال اوہ 14 جیہڑے، اٹھ کو بہت آ منڈے۔ آرام نال آپ توں کرسی ڈاہ کے اگے ریڑھے تے آرام نال ہک کے لے جائیں۔ اور سیانا بندہ لازمی نال چاہیدا، مال نوں جھریٹاں پے گئیاں نا تے بوتھا اس توں زیادہ گوڑھا کر دینا مار مار کے۔ توں میرے کول کرا لینا۔ ہاں جی، آؤ چلیے، آ جاؤ۔ توں میرے کول کرا لینا۔ ٹائم نہیں ہیگا، شاماں پیندیاں، چنیوٹوں ایتھے تک وی تہانوں 2-4 گھنٹے لگ جانے آ۔ چلو اگے۔ اوہ کیہڑا جوڑا؟ ریڑھا آ جوڑ لا صحیح۔ تے ہور نہ گل کر۔ کی ہویا؟ چلو خیر ہووے۔ او پیسے دتے بھائی۔ او پیسے کیہڑے دتے آ؟ چلو خیر ہووے۔ او کتھے خیر ہووے بھائی، خیر تیری ہووے، ٹر نال۔ او توں میرے کول اونٹھ ریڑھی کراؤن آیا کہ منٹھار کراؤن آیا؟ منٹھار نہیں، اصل دے وچ گل پتا کی آ؟ اکھیاں گھٹو ذرا، گھٹو اکھیاں۔ چلو چلیے۔ او چھڈ۔ او میں جانا، جانا میں تینوں۔